تے پروردگار عالم نے فرمایا یا ایھالذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ تعالیٰ اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامانو خطاب فرماندہ وے پیا، فرمایا یا ایھالذین آمنو، اے ایمان والے ہو، اے میرے نبی دی غلامی کرن والے ہو، اے میرے نبی دی اطاعت کرن والے ہو، اے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کہ اپنی آوازوں کو میرے نبی کی آواز سے اونچا نہیں کرنا، اپنی آواز نو بلند نہیں کرنا، ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، جیسے ایک دوجے دے نال گلاں کر دیو، اچھی آواز نال گلاں کر دیو، پکار دیو۔ فرمایا جدوں میرے نبی دی بارگاہ وچ آنا ہے پھر اپنی آواز نو پست رکھنا ہے، اپنی آواز نو نیویاں رکھنا ہے، کتنے ایسا نہ ہوئے ان تحبط اعمالکم، تواڈے سارے اعمال ضائع ہو جان، وانتم لا تشعرون، تواڈے سارے اعمال ضائع نہ ہو جان اور تانوں پتہ بھی نہ چلے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دنیا دا قاعدہ کلیہ تے قانون اے پیر دے نال اگر کسی نے ملاقات کرنی ہوئے تے او دی بارگاہ وچ جان دے جڑے آداب نے او دا مرید بیان کردا ہے۔ پیر دے نال ملاقات کرنی ہوئے، او دے نال ملاقات کرنی ہوئے پیر صاحب دے نال تے مرید دسدا وے حضرت صاحب دے کول جانا وے تے انج جانا وے، آہستہ آہستہ جانا وے، ہولی آواز نال ہولی آواز رکھنی ہے، اچھی آواز دے نال بول نہیں بولنا، دو زن ہو کے بہ جانا وے۔ اگر پیر صاحب بلان دے پھر انہاں دے کول جانا وے، جتھے جگہ مل جائے گی اوتھے جا کے بہنا وے۔ پیر دے نال ملاقات کرنی ہوئے او دے کول جان دے جڑے آداب نے انہاں دا مرید بیان کردا وے۔ استاد دی بارگاہ وچ جانا ہوئے تے او دے کول جان دے جڑے آداب نے انہاں دا شاگرد بیان کردا وے کہ میرے استاد صاحب دے نال اگر گفتگو کرنی ہے ایس طریقے دے نال کرنی ہے، ایس انداز دے نال کرنی ہے، ایس لب و لہجے دے نال کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اے بارگاہ مصطفیٰ ہے، اے دے آداب نہ کوئی مرید بیان کرتا وے پیا نہ کوئی شاگرد بیان کرتا وے پیا، بلکہ میرے نبی دی بارگاہ دی آداب رب کائنات بیان کرتا وے پیا، میرے محبوب دی بارگاہ دی آداب۔ نہ کوئی استاد دی بارگاہ میں جانا ہوئے تے شاگرد آداب بیان کرتا وے پیا، پیر دی بارگاہ میں جانا ہوئے تے مرید آداب بیان کرتا وے پیا۔ اے بارگاہ مصطفیٰ ایسی بارگاہ وے کہ اس بارگاہ میں جان واسطے جڑے آداب نے نہ کوئی شاگرد بیان کرتا پیا نہ کوئی مرید بیان کرتا پیا، بلکہ کائنات کا رب بیان کرتا۔ اچھا کر کے بولو۔ فرمایا یا ایھالذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو جدوں میرے نبی دی بارگاہ وچ آنا ہے اپنی آواز آہستہ رکھنی ہے، اپنی آواز آہستہ رکھنی ہے، اپنی آواز نو اونچا نہیں کرنا، اپنی آواز نو ہولا رکھنا ہے۔ میرے نبی دی بارگاہ دیکھو، میرے نبی دی بارگاہ دیکھو۔ اللہ اکبر کبیرہ۔ حضور نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، صحابہ کرام میرے آقا دی بارگاہ وچ بیٹھے ہوئے نے، ایک شخص آیا انہیں سفید رنگ دے کپڑے پائے نے، وہ دے وال کالے سیاہ نے، سفر دے اثار بھی نظر نہیں ہوندے نہ ساڈے علاقے دا نظر ہوندا وے پیا۔ انہیں آ کے میرے آقا دی بارگاہ وچ سلام پیش کیتا، میرے آقا دے گھٹنے دے نال گھٹنے جوڑ کے بیٹھ گیا تے سوال کردا وے پیا مل ایمان، ایمان کیدا نام ہے یا ایمان کنوں آندے نے، مل اسلام، اسلام کنوں آندے نے۔ میرے آقا دے سوال دا جواب دیندے نے پے تے
جدو میرے آقا او دے سوال دا جواب دیندے نے آندا صدقتا یا رسول اللہ، صدقتا یا رسول اللہ، اے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تسا بالکل سچ فرمایا ہے۔ صحابہ کرام حیران پریشان نے، ایک ایسا انسان سوال کردا وے پیا، میرا نبی انہاں دا جواب دیندا وے پیا تے تصدیق بھی آپ ہی کردا، بالکل تہاں سچ فرمایا ہے۔ انہیں جنہیں بھی سوال کیتے نے میرے آقا نے سوالاں دا جواب دیتا، جدو اٹھ کے چلا گیا ہے صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ فدا کا بھی و امی یا رسول اللہ، سونیا لجپالا مدینے دیا تاجدارا ساڑھے ماں باپ تواڈے نام کے قربان اے کون ہے؟ فرمایا توانو نہیں پتا اے کون ہے؟ عرض کی تھی سونیا جے پتا ہوندا تے پوچھ دے کا دے واسطے۔ حضرات میرے آقا علیہ السلام نے فرمایا اے جبریل انسانی شکل وچ آیا ہے، توانو بارگاہ مصطفیٰ دے عذاب سکھان واسطے آیا ہے۔ جبریل نوریاں دا سردار، جبریل فرشتیاں دا سردار، جبریل سید الملائکہ 1,24,000 نبیاں دی زیارت کرنوا، سبحان اللہ بولو یار، 1,24,000 نبیاں دی زیارت کرنے والا، آسمانی کتابہ دا حافظ، تورات دا حافظ جبریل، انجیل دا حافظ جبریل، زبور دا حافظ جبریل، قرآن دا حافظ جبریل۔ جبریل حافظ قرآن بھی ہے، قرآن دا حافظ جبریل، دیگر آسمانی صحائف دا حافظ جبریل۔ سونیا کون ہے؟ فرمایا فرشتیاں دا سردار جبریل امین ہے، آیا انسانی شکل وچے توانو بارگاہ مصطفیٰ دے عذاب سکھان واسطے آیا کہ جدو تہاں میرے نبی دی بارگاہ میں جونا تے ادب کینے کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر صحابہ کرام نے نبی پاک دا ادب کر کے دسیا۔ صحابہ کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں بیٹھتے سن کہ پرندے سراں تے آ کے بیٹھ جاتے سن، حرکت ہی بالکل ختم ہو گئی، حرکت ختم ہو گئی۔ اللہ اکبر کبیرہ۔ اور مولانا جامی رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں حضور پاک دی بارگاہ میں جانا سلام پیش کرنا تے اگوں جواب ہوندا سی، جواب ہوندا سی، پھر اگلے سال دی اجازت مل جاتی سی کہ جامی خوش رہو تیری پھر حاضری ہوئے گی، میں اگلے سال پھر آ جانا سا۔ ایسا وقت گزرتا گیا، پھر ایک وقت ایسا بھی آیا کہ جدو میں الوداعی سلام پیش کیتا اگوں جواب ہی نہیں آیا، اگوں جواب ہی نہیں آیا کہ مینوں نظر آ گیا کہ میرا آخری پھیرا میں ہن دوبارہ مدینے نہیں آ سکتا۔ یہ وہی جامی ہے جدا نام عبد الرحمان جامی ہے کہ جن نے میرے آقا دی بارگاہ وچ محبت دا نظرانہ پیش کیتا، میرے آقا دی شان وچ نعت لکھی تے دل وچ نیت اے نعت میں روزہ رسول تے جا کے سنانی، تے پھر جامی اپنے علاقے چ ٹر پیا تے مدینے دے والی نو میرے آقا دی زیارت نصیب ہوئی۔ فرمایا جامی ہوندا پیا انہوں پکڑ لو، انہوں مدینے نہیں آن دینا، انہوں مدینے نہیں آن دینا۔ قافلہ ٹکیا گیا، انہیں کہا تمہارے تو جامی کون ہے؟ میں جامی ہاں۔ فرمایا تو مدینے نہیں جا سکتا۔ دسو پھر اس عاشق دی کی کفیت ہوئے گی کہ جڑا حضور پاک دی بارگاہ میں جاندہ وے پیا جب وہ پیغام والے خبردار تو مدینے نہیں ہونا۔ جب جامی نے پھر اپنا پیس تبدیل کیتا، پھر میرے آقا نے دوسری مرتبہ زیارت نصیب ہوئی، فرمایا وہ پھر ہوندا انہوں منع کرو نہ آئے، انہوں پھر منع کیتا گیا، پھر جامی نے پھر اپنا پیس تبدیل کیتا، تیسری مرتبہ پھر والی مدینہ نو میرے آقا دی زیارت نصیب ہوئی۔ فرمایا وہ پھر ہوندا وے پیا، پھر والی مدینہ نے جامی نو قید کر چھڑیا، قید کیتا، پھر میرے آقا دی زیارت نصیب ہوئی۔ فرمایا قید کا لے کیتا ہی انہوں، عرض کی سونے 3 بارہ بھی ہو گئی یعنی تو آج زیارت نصیب ہوندی ہے پئی کہ انہوں مدینے نہیں آن دینا، وہ پھر آندا وے پیا۔ اللہ اکبر کبیرہ۔ سونے میں تو پھر قید ہی کیتا ہے، میرے آقا نے فرمایا انہوں قید نہیں کرنا، بس انہوں منع کرنا ہے مدینے نہ آوے۔ تے والی مدینہ عرض کرتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں کیڑا عمل کیتا ہے جی وجہ تو انہوں
त्रै बारी मना किया जा रहा वे, खबरदार मेरे रोजे ते ना आवे, खबरदार मेरी बारगाह विच ना आवे। मेरे करीम नबी अलैहिस्सलाम ने फरमाया, ऐ वालिए मदीना, जामी जिस कैफो मस्ती दे नाल आंदा वे पिया, जेड़ी ओने नाल मेरी बारगाह विच आके पढ़नी है, अगर ओने मेरी बारगाह विच आके नात पढ़ना शुरू कर दी, मैनू ओदी मुहब्बत दा नजराना पेश करना पवेगा, मैनू अपना हाथ कबर चो बाहर कढ़ना पवेगा, मैनू अपना हाथ कबर चो बाहर कढ़ना पवेगा, कितने फितना बर्पा ना हो जावे। अल्लाह अकबर कबीरा। इस वास्ते मैं मना करना वा पिया, पता लगा जेड़ा मेरे नबी दा आशिक ते दीवाना बन जाता है, वो नबी पाक दा भी एहतराम करता है, उथों दे जानवरां दा भी एहतराम करता है, उथों की जगह का भी एहतराम करता वे पिया, उथों की मट्टी का भी एहतराम करता वे पिया। अल्लाह अकबर कबीरा। एक बुजुर्ग उमरा करने वास्ते गए ने, जो रोजा रसूल के पहुंचे ने, उन्हां दी अड्डी विच कंडा चुभ गया, अड्डी विच कंडा चुभ गया, सी नहीं कीता, पुछया ए ते कांटा वे, तुसीं इहनूं कढदे क्यों नहीं? फरमाया वेख किहड़ी जगह दा कांटा है, बारगाह ते वेखना मदीना शरीफ, मदीना शरीफ की बारगाह है। ते मैं अर्ज करना पिया कि पीरां दे कोल जाना होवे ते मुरीद अदाब बयान करदा है, इंज जाई उत्थे चुप करके बह रही, जे पीरां ने आवाज मार ली समझी तेरा गल बन गई, तेरा काम बन गया, चुप करके बहना, गल नहीं करनी। जे उस्ताद की बारगाह में जाना होवे ते शागिर्द बयान करदा है, मेरे उस्तादां कोल इंज जाना ही, नजर नीवी रख के जानी, आकड़ के ना जाई, आराम दे नाल जाई, आजिजी दे नाल जाई। उस्ताद कोल जाना होवे ते आदाब शागिर्द बयान करदा पिया, पीर कोल जाना होवे ते आदाब मुरीद बयान करदा पिया। ये बारगाह मुस्तफा कितनी को वड्डी बारगाह वे, जिहदी बारगाह विच आउंदे आदाब रब्बे कायनात बयान करदा वे। या अय्युहल्लज़ीना आमनू ला तरफाउ अस्वातकुम, फिर उत्थे आवाज़ा बुलंद हुई, रमजान शरीफ का महीना ते सियासी नारेबाजी हुई, क्या वो बारगाह मुस्तफा की बेअदबी नहीं? जिन्हों अल्लाह ताला फरमांदा पिया, खबरदार ये बारगाह मुस्तफा है, इत्थे अपनी आवाज़ उच्ची नहीं करनी। उत्थे बेअदबी भी हुई ते नारेबाजी भी हुई, क्या ये बारगाह मुस्तफा की तौहीन नहीं? जिन्हों अल्लाह ताला आदाब बयान करता पिया, जो अल्लाह ताला आदाब बयान करता है कि मेरे नबी की बारगाह में आना तो उच्ची आवाज़ भी नहीं करनी, तो उत्थे आवाज़ां भी उच्चियां हुई जी। फरमाया अनतहबता मालुकुम, कितने ऐसा ना होवे तुहाडे अमाल ही ज़ाया हो जान, वन तुम ला तशउरून, ते तुहानू पता भी ना चले। इत्थे अल्लाह ताला आदाब बयान करता पिया, ते जिन्ना जिन्ना फिर अदब कीता, अगली आयत में अल्लाह उन्हां दी शाना बयान करदा वे। सुभान अल्लाह बोलो एक बार। फरमाया इन्नल्लज़ीना यगुद्दूना अस्वातहुम इंदा रसूलिल्लाहि उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। फरमाया बेशक जो लोग रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के सामने अपनी आवाज़ों को पस्त रखते हैं, ये वही लोग हैं जिनके दिलों को अल्लाह ताला ने तकवा के लिए परख लिया है, उनके लिए मग़फ़िरत है और अजर अज़ीम है। जिन्हों ने अदब किया अल्लाह ने फिर इनाम अता फरमाया। अदब किया कि बारगाह मुस्तफा में आना ते किवें होना, फरमाया अल्लाह ने इम्तिहान लिया उन्होंने, अल्लाह ने उन्होंने परखिया ते नाले परखा, जो इम्तिहान की कामयाबी मिल गई अल्लाह ने अजर भी अता फरमा दिया। लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम, उन्हां वास्ते बख्शिश और उन्हां वास्ते मग़फ़िरत है। अल्लाह अकबर कबीरा। दुनिया में बड़े बड़े ऐवान ने जिन्हां में जान वास्ते उन्हां दे आदाब पेश नज़र रखने पैंदे ने, और उन्होंने जो बंदा आदाब की खिलाफ वर्जी करे फिर उन्होंने कानून हरकत में आ जाता है कि तेन पता नहीं है कितने आया, तो गल किस अंदाज में करना में पिया, तेरा अंदाज कैसा है, फिर उतों का जोड़ा कानून है वो हरकत में आ जाता है।
इन्हां तमाम ईमानां दे आदाब इंसान नूं तरतीब दिते हुए ने। ये जिहड़े कानून बनाए गए ने ये इंसान दे बनाए हुए ने, लेकिन हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह ऐसी बारगाह है कि इत्थों के जिहड़े कानून ने किसी इंसान ने नहीं बनाए बल्कि रब्बे कायनात ने बयान करवाए। हजूर पाक दी बारगाह दे आदाब किसी इंसान ने नहीं बयान कीते, रब्बे कायनात ने बयान करवाए। अल्लाह अकबर कबीरा। फरमाया हजूर पाक तुहानू बुलान ते तखीर नहीं करनी, फौरन हाजिर हो जाना है। पहला अदब बयान किया जा रहा है। ये सारा कुछ कुरान पाक की आयतां दा मफहूम बयान करना होगा। फरमाया जो मेरा महबूब तुहानू बुलाए ते तखीर नहीं करनी, सब कुछ छड्ड के मेरे नबी की बारगाह में हाजिर हो जाना। जिस हालत में भी है उस हालत में बारगाह मुस्तफा में हाजिर हो जाना। दूसरा फरमाया जो मेरे महबूब की बारगाह में आउणा ते आवाज़ नहीं मारनी बल्कि खामोशी के नाल बह के इंतजार करना है। जिस तरह से किसी के घर जाना हो तो दरवाजा खड़काई लै या आवाज़ मारी दी, भाजी बाहर आओ, मैं बाबे नाल मुलाकात करना चाहना, तुहाडे नाल मिलना चाहना। फरमाया ये आम बंदे की बारगाह नहीं, ये बारगाह मुस्तफा है। इतने बाहर आके चुप करके बह जाना में जो मेरा महबूब अपनी मर्जी के नाल बाहर आए, अपनी मर्जी के नाल जो मेरा महबूब बाहर आएगा फिर तुम अपनी गल बयान करनी है। फरमाया तेरे अकदस पर हाजिर होकर आवाज़ें नहीं लगानी बल्कि उनकी तशरीफ आवरी का इंतजार करना। और फिर अदब का तरीका बयान किया गया। फरमाया जो मेरे महबूब की बारगाह में आना कुछ ना कुछ सदका खैरात करके आना है, कुछ ना कुछ सदका खैरात करके आना है ताकि तुहानू एहसास होवे कि मैं किड्डी वड्डी बारगाह में हाजिर होने वास्ते जा रहा हूं, किड्डी वड्डी बारगाह में हाजिर होने वास्ते जा रहा है। फरमाया जो अर्ज पेश करनी है वो भी आजिज़ी दे नाल, अंदाज जिहड़ा वे बिल्कुल सादा होवे, मुअद्दबाना अंदाज, ठीक है, और आवाज़ बिल्कुल आहिस्ता उच्ची आवाज़ का गल नहीं करनी। ये बारगाह मुस्तफा है। फरमाया जो मेरे महबूब की बारगाह में आना फिर सज्जे खब्बे नहीं देखना कौन आया तो कौन गया, बस ध्यान मेरे महबूब की बारगाह में हो, तवज्जो मेरे महबूब की बारगाह में होवे ते खामोशी के नाल हम्मा तन गोश हो के मेरे महबूब की बारगाह में आके उन्होंने गुफ्तगू नूं सुनना है। और फिर तवज्जो के बावजूद भी अगर कोई गल सुनने विचों रह जाए तो नहायत अदब के नाल अर्ज करना है, सोनिया साडी अर्ज सुनो और निगाहे करम फरमा दो। ये अदाब ने जो अल्लाह ताला कुरान पाक में बयान फरमांदा है। रब्बे कायनात ने फरमाया ला या अय्युहल्लज़ीना आमनू ला तक़ूलू राइना वक़ूलू उन्ज़ुरना वस्माऊ। फरमाया ए ईमान वालियो मेरे नबी दी बारगाह में आके ऐ ना आख्या करो राइना साडी रियायत फरमाओ, बल्कि अनु अर्ज करया करो उन्ज़ुरना सोनिया नजरे करम फरमा दियो, कूल उन्ज़ुरना सोनिया नजरे करम फरमा दियो। फरमाया जो नजरे करम हो जाएगी तो बेड़ा भी पार हो जाएगा, क्योंकि करम की के नजर हम पर खुदा राया। उच्चा बोलो, लब खोलो, अपनी अपनी मोहब्बत का इजहार करो। करम की के नजर हम पर खुदा बड़ी मेहरबानी ना कोई और ला के बोलो। करम की के नजर हम पर खुदा करम की के नजर हम पर खुदा या रसूल अल्लाह तुम्हारा हो तुम्हारा हो तुम्हारा या बोलो बोलो तुम्हारा हो तुम्हारा हो तुम्हारा तुम्हारा हो तुम्हारा हो तुम्हारा या
نبی دی بارگاہ وچ آنا ہے انہاں دا نام لے کے نہیں پکارنا بلکہ القبات ذریعے التجا کرنی ہے یا رسول اللہ یا حبیب اللہ اے الفاظ کہنے نے تاکہ میرے نبی دی نظر کرم ہو جائے میرے نبی دی توجہ ہو جائے اللہ اکبر کبیرہ اگے بیان فرمایا کسے گل وچ کسے بات وچ میرے نبی تو اگے ودن دی کوشش نہیں کرنی لا تقدموا بین یدی اللہ و رسولہ فرمایا اے ایمان والیو اللہ اور دے رسول دے تے سبقت نہ لے جاؤ بلکہ سبقت نہیں لے کے جانی میرے نبی دی فرما برداری کرنی ہے نقشے قدم تے چلنا ہے پیچھے پیچھے چلنا ہے پیروی کرنی ہے اللہ اکبر کبیرہ اگے اللہ تعالیٰ بیان فرماندا وے پیا کہ جدوں میرے نبی دی بارگاہ وچ آ جاؤ تہاڈا مقصد پورا ہو جائے تہاڈا مقصد پورا ہو جائے پھر گپ شپ اوتھے نہیں لانی بالکل خاموشی دے نال میرے نبی دی بارگاہ وچ اٹھ کے آ جانا ہے اگلی گل سنو سبحان اللہ اچھا ہو فرمایا بارگاہ مصطفیٰ دے وچ اجازت لین تو بغیر نہیں جانا اجازت ملے گی تے پھر جانا صحابہ کرام دی عادت یہی ہوتی سی جسے میں عرض کیتا ہے کہ مولانا جامی رحمت اللہ علیہ میرے آقا دی بارگاہ میں جانا تے سلام دا نظرانہ پیش کرنا تے اجازت ملنی تے پھر اپنے علاقے میں ہونا تے اجازت نہیں سی ملتی تو اتنے رہ جاتے سن اور سید زادہ سید احمد رفائی رحمت اللہ علیہ حضور پاک دی آل اولاد وچوں ایک شاہ صاحب اور سید زادہ ہویا ہے جدوں میرے آقا دی بارگاہ وچ آئے نے تے عرض کیتی نانا جی اگے جڑا بھی بندہ تواڈی بارگاہ وچ آوندا سی میں او دے ذریعے سلام پیش کرنا سا تواڈی بارگاہ وچ سلام بھیجنا سا نانا جی اج میں آپ ہی تواڈی بارگاہ وچ آ گیا تے نانے دا دو دریاں دا نانے دے بڑا حق ہوندا ہے نانا جی اج اپنا ہاتھ مبارک باہر کڈو نا تاکہ میں تواڈے ہاتھ نوں بوسا دینا چاہتا سید احمد رفائی رحمت اللہ علیہ پھر اچانک میرے آقا دی قبر انور دے وچوں دستے مبارک ظاہر ہویا تے سید احمد رفائی رحمت اللہ علیہ آپ نے اپنے نانے دے ہاتھ نوں بوسا دیتا آپ نے اپنے نانے دے دستے مبارک نو بوسا دیتا اور تقریباً 80,000 دا مجمع سبحان اللہ بولو اس وقت جدوں میرے آقا دا دستے مبارک ظاہر ہویا 80,000 دا مجمع جنہ نے میرے آقا دے دستے مبارک دی زیارت کی تھی جنہ نے میرے آقا دے دستے مبارک دی زیارت کی تھی اور اس مجمع دے وچ پیران پیر شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی آپ بھی موجود نے پر حضور غوث پاک فرماندے نے میں خود حضور پاک دے دستے مبارک دی زیارت فرمائی ہے اللہ اکبر کبیرہ اور حضور غوث پاک پیران پیر شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ منبر تے بیٹھ کے خطبہ ارشاد فرماندے نے حد نگاہ تک مجمع بیٹھا ہویا ہے اچانک غوث پاک نے بیان کرنا چھوڑ دیتا ہاتھ بان کے بیٹھ گئے مجمع بیٹھا ہویا وہ خاموش ہو گیا حضور غوث پاک نے منبر چھوڑیا تے تھلے اترے آپ دے ایک مرید علی حیتی رحمت اللہ علیہ آپ وہ دے کول جا کے نا ہاتھ بان کے کھلو گے مجمع ستا پجارا وہ علی حیتی ہے نا وہ خواب ویندا وے پیا اکھاں بند نے نیند دا عالم ہے تے حضور غوث پاک دے کول جا کے ہاتھ بن کے کھلوتے ہو ویکھو بارگاہ دا ادب کنا تے جدوں وہ فارغ ہوئے ان اکھاں کھولیا نیند تو بیدار ہوئے تے حیران تے پریشان ہو گئے کہ حضور غوث پاک میرے کول آ کے کھلوتے نے اللہ اکبر آپ نے فرمایا علی حیتی پریشان نہیں ہونا جیڑی گل خواب تساں ویکھی ہے وہ تساں بیان کرنی کہ میں بیان کرنی سبحان اللہ بولو یار اونچا کر کے جیڑی گل تساں خواب وچ ویکھی ہے وہ تساں بیان کرنی ہے کہ میں بیان کرنی ہے عرض کیتی حضور تسی بیان فرماؤ فرمایا تینوں خواب دے وچ حضور پاک دی زیارت نصیب ہوئی ہے علی حیتی مجمع وچ بیٹھا ہے محفل وچ بیٹھا ہے حضور غوث پاک دی محفل وچ بیٹھا ہے تے خواب دے وچ حضور پاک دی زیارت نصیب ہو رہی ہے خواب دے وچ حضور پاک دی زیارت نصیب ہو رہی ہے علی حیتی جڑا آپ دا مرید ہے اونوں خواب دے وچ حضور پاک دی زیارت نصیب ہو رہی ہے تے حضور غوث پاک ظاہر ویکھن دے کہ سرکار تشریف لے کے آئے
اللہ اکبر کبیرہ. یہ انہاں لوکاں دیاں گلاں نے جنہاں نے بارگاہ مصطفیٰ دا ادب کیتا. اور پھر جدو دور آیا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور آیا تے آپ دے کول جڑے وفد ملاقات کرنے واسطے ہوندے سن آپ صحابہ کرام دی ڈیوٹی لاندے سن. اے بندہ نویں اینو اس ماحول دا نہیں پتا اس بارگاہ دا نہیں پتا اینو پہلا ادب سکھاؤ ادب سکھا کے پھر میرے مصطفیٰ دی بارگاہ وچ پیش کرنا تاکہ جدو میرے مصطفیٰ دی بارگاہ وچ آوے انہوں پتہ لگے کہ سلام کیویں پیش کرنا ہے تے عرض کیویں کرنی ہے. اللہ اکبر کبیرہ. اور جناب اسی طرح دیگر صحابہ کرام رضوان اللہ علیہم آپ دا دور خلافت آیا سارے نے یہ گلاں سنائیاں اور یہ تربیت فرمائی. اور پھر جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور آیا تے اس وقت امیر معاویہ جڑے ملک شام دے گورنر سن انہوں نے مینو شام واپس جان واسطے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کہ اتنے باغیاں دے فتنے دا اندیشہ ہے تو تسی میرے نال چلو تانوں اتنے کسی قسم دی کوئی تکلیف نہیں ہوئے گی کسی قسم دی کوئی پریشانی نہیں ہوئے گی. کہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ کی گل سنو دی ایمان دا کرو سبحان اللہ اونچا بولو. امیر معاویہ ملک شام دا گورنر انہوں نے پتہ لگا کہ اتھوں دے حالات مدینہ شریف دے ٹھیک نہیں فتنہ برپا ہوندا اندیشہ ہے. آپ نے فرمایا یا عثمان تسی پروگرام بناؤ تے میرے نال ملک شام چلو تانوں اتنے کسی قسم دی کوئی تکلیف نہیں ہوئے گی. تے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے امیہ اے معاویہ ایک گردن عثمان تے اپنی کٹا سکدا وے پر نبی پاک دا شہر چھڈ کے نہیں جا سکتا. وہ میرے دشمن بنے نے وہ میرے مخالف نے عثمان اپنی گردن تے کٹا سکدا وے پر نبی دا شہر نہیں چھڈ سکدا نبی دا روزہ نہیں چھڈ سکدا نبی دا پڑوس نہیں چھڈ سکدا. پھر ساتھیاں نے بھی آکھیا سی عثمان اسی مقابلہ کرنے واسطے تیار ہاں. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں نبی پاک دے شہر وچ خون ریزی کرنا بھی پسند نہیں کرتا کہ شہر نبی دا ہوئے.